الحمد لله الذي له البدية الكبرى بالحق وله الصمدية العظمى في البراء بالمدد شهادة الله ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تق في ضيق مما يمكرون اللهم صل على نبينا ونبيك ورسولنا ورسولك محمد اللهم صل على من هو انورنا واطهرنا واكرمنا بالحق اللهم صل على من هو ازكانا واتقانا واجلانا بالحق اللهم صل وسلم وانعم وبارك على اسم محمد على جسم محمد وعظم بزم نظم رزم لحم محمد اللهم صل على محمد وعلى آل محمد على أهل محمد وجمال محمد ومال محمد كما صليت وسلمت وأنعمت وأكرمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على وجه محمد وعطف كتف محمد رسغ محمد ولسان بيان إعلان عنوان محمد اللهم بارك وسلم وسلم وانعم على سفر محمد حضر محمد ونظر فکر فقر اجد فخر محمد ليل نهار محمد وشفع وتر محمد صبر ذكر محمد وشكر نظر محمد اللهم صل على عبادات محمد وتلاوات محمد ورياضات محمد ووضوء ركوع خشوع خضوع
خوشبو محمد اللهم بارك على عصب نصب جذب قصب محمد اللهم بارك وسلم على يد عد خد جد محمد اللهم بارك على محمد وعلى آل محمد على عين زين قرب بود بين محمد اللهم بارك على رأس عصباس محمد اللهم بارك وسلم وسل ورحم وأرحم وإرحم وبارك على محمد على أنف محمد وقطف محمد وجد جهد محمد عزم بزم نظم رزم جزم محمد على رقبت خطبت عروت عصوت عمدت قدوت محمد اللهم بارك على اذن محمد اللهم صل وسلم على اذن محمد على اذان محمد ومعراج عروج سرور سكون محمد اللهم بارك على وزن حزن حسن محمد اللهم بارك على صلوات محمد رحمات محمد تحيات محمد بركات محمد اللهم صل على لينة سكينة جدة جهدة محمد اللهم بارك على نبوة مروة سروة محمد اللهم صل وسلم وعليه وبارك على محمد على وجود محمد صعود محمد وخلود محمد على حياء بقاء أداء رداء لقاء رداء محمد اللهم صل على حسب نصب لطف عطف قطف محمد اللهم صل وبارك على عنوان محمد على ايمان محمد وعمل اصل فضل عدل نسل محمد اللهم صل وسلم وانعم وبارك على روح محمد وجزوع محمد على عينين شفتين كتفين رجلين محمد اللهم صل وسلم وبارك وانعم واكرم على محمد على إنابة محمد على إيابة محمد على حركة بركة ليلة ظفرة محمد على غفرة جمة لمة أمة سلة محمد على دين يتيم أمين سكين سكونة محمد اللهم صل على وبارك على إجز فخر محمد سرور بركة محمد إجازة كسر محمد ليل نهار محمد إقبال إدبار إصرار أنوار أدوار محمد طور محمد وطور محمد اللهم صل وسلم وبارك على مهنة محمد ومئنة محمد اللهم بارك على جهد إبلاغ تبليغ محمد على إكرام إنعام تنعيم تكريم إعلام تعظيم محمد على عظمت صدق رزق عشق سائے مد محمد اللهم بارك على عشق حب محمد على سفر ارض محمد على طول ارض محمد على شفاء مرض محمد على اداء قرض محمد اللهم صل وسلم وعليم واكرم وبارك على محمد على ليل محمد اصحاب محمد ازواج محمد على حبيب اشيك اتيك رفيق صديق محمد اللهم بارك على حنين محمد وحسين محمد حسن محمد وبدر عمر محمد اللهم بارك على عثمان محمد على عنوان محمد على يقين اتقان محمد على حبية تبكية رزية
ولي علي محمد اللهم بارك على نائمة محمد على عائشة محمد على فاطمة محمد على راكية محمد على رقية رقية معصوم مقصوم كلثوم محمد اللهم صل على إبراهيم محمد والطيب محمد والطاهر محمد والناظم ظاهر باهر عالم فاضل محمد كامل أكمل أجمل أنور أطهر محمد أزقى أتقى أصفى أجلى أعلى أولى مولانا محمد اللهم صل على لسان محمد اللهم بارك وسلم وأنعم وأكرم على محمد على عنوان محمد تنوين محمد شد مد حد جذر صبر محمد اللهم صل وسلم على حبيبك محمد على رسولك محمد على نبيك محمد على محبوبك مطلوبك مرغوبك محمد حسينا وجميلا ونعيما وكريما انعم الخلق واكرم الخلق اشرف الخلق احب الخلق امد الخلق اطهر الخلق واطيب الخلق انور الخلق واكرم الخلق احب الخلق واعلى الخلق واعلى الخلق مولى الخلق عند الله وعند الناس أرسله الله لا شريك له ولا فريق له ولا شرك له ولا فرق له ولا عذر له ولا مزر شذر عذر له ولا مثل مثيل له ولا كفل له ولا كفيل له ولا نزل له ولا نزيل له ولا خذل له ولا خذيل له ولا خذي له ولا مخذي له ولا عجز له ولا معجز له له الوحدانية الأحدية الأبدية الصمدية الكبرى العظمى والجبلى والطوبى والكملى في الكائنات نحمد الله نعبد الله ثم نقول لله وحدك متكبرا ومنفردا وحدك متكبرا بتكبر وتنور وتصور وتعبد وتوهد وتلطف وتشرف وتكرم وتنعم بالحق اللهم صل وسلم وعلم وبارك على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه ٹرکل ترٹ گئی ہے تیرے جا سیانے بندے تنا پھر الحمد للہ خاموش اللہ ذوالجلال والاکرام دی مہربانی اور اللہ دے فضل و کرم نال حسب سابق اس جگہ تے تہاڈی خدمت عالیہ دے اندر حاضری دا اے موقع
ملیا ہے دعا فرماؤ ساڈا اے بیٹھنا سننا سناونا ساڈے واسطے ذخیرہ آخرت بن جائے آمین یہ کوئی شغل میلہ نہیں منعقد کیتا جاندا نہ اے کوئی ورائٹی شو ہوندا ہے ایک خالصتاً دینی جذبے دیتے ہیں اللہ دی رضا اور خوشنودی لین واسطے کہ اس موقع تے لوگانو خالصتاً کتاب و سنت دا واس سنایا جائے گھڑی گھڑائی گلہ اور خرافات کو لو بچ دیں ہویا صحیح عقائد دی ترجمانی کیتی جائے اور میرا خیال ہے کہ ہر آون والے دی بھی یہ نیت ہوندی ہے کہ اللہ دی رضا نصیب ہو جائے سادے اور تواڈے قابل احترام محترم جناب بھائی خرم ضیافت بھٹی صاحب حافظہ اللہ تعالی انہاں دی جگہ تے انہاں دی ایک خاص توجہ ہوندی ہے اس دینی پروگرام والے پاسے کہ وہ اپنی زیر سرپرستی ہمیشہ ہر سال منعقد کران دن یہ بڑا پہلے تو تہانوں پتہ ہے چلے آ رہا ہے سلسلہ اس تاریخ نو انہاں دے دادا محترم مرحوم ہوندے ہن انہاں دے دور کولوں پھر انہاں دے والد محترم پھر ہوں گے اللہ کرے کہ یہ سلسلہ اگا نسل در نسل چلتا رہے اور انہاں دے واسطے بھی یہ صدقہ جاریہ اور باعث مغفرت بنے اور باقی آون والے بھی سارے احباب واسطے یہ اللہ دی رضا اور خوشنودی دے حصول دا ذریعہ بنتا رہے اشاعت التوحید و سنہ خاص طور تے پورے ملک دے اندر اور ملک تو باہر بھی بڑے لمبے عرصے تو شرک اور بدعات دی تردید کر دی چلی آ رہی ہے اقابرین اشاعت التوحید و سنہ اشاعت التوحید و سنہ کل مراد جمعیت اشاعت التوحید اور مرکزی اشاعت التوحید دو میں ہوتی ہے اس وقت میں پچھلا پوچھ لو کدی نہیں نال لفظ سانجا ہے اشاعت التوحید و سنہ پچھو جہاں دل کرے مرکزی لا لوے جہاں دل کرے جمعیت لا لوے برحال میرے واسطے تو ساریاں برابر ہیں اشاعت التوحید و سنہ دے جتنے بھی اکابرین گزر چکن یا جتنے موجود ہیں یا انہاں دے جتنے علماء مبلغین معلمین مصنفین مدرسین مناظرین جتنے بھی موجود ہیں الحمدللہ اس جماعت دا ترہ امتیاز ہے کہ ہر قسم دے حالات دے اندر ان اللہ دی توحید اور پیغمبر دی سنت دی اتباع دی دعوت دیتی بندہ اور نام بنام تو سارے اکابرین دا ذکر نہیں کر سکتا جمالن تھوڑا جہا ہے تو تعارف دسیا ہے کہ ساڈی یہ جڑی جماعت ہے توحید و سنت دی اشاعت کرن والی اس جماعت دا جڑا ترہ امتیاز ہے او اللہ دی توحید حضرت شاہ صاحب رحمہ اللہ شیخ القرآن غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ اور انہاں دے ہم اثر دیگر بزرگان دین پھر انہاں دے فیض یافتہ امام انقلاب علامہ احمد سعید خان ملتانی رحمت اللہ تعالی علیہ اور پھر انہاں دے ہم اثر جڑے موجود ہیں مولانا یونس نعمانی رحمہ اللہ اور دیگر علماء کرام جڑے میدان دے اندر آن کے کدے مناظرے دی شکل وچ اور کدے خطابت دی شکل دے اندر او اپنا لوہا الحمدللہ منوا گئے دنیا کو لو کہ لا یخافون لومۃ لائم دے مصداق
ہر دور دے اندر انہاں بغیر لگی لبٹی خالصتاً اللہ دا دین سنایا ہے. ساڈیاں جڑیاں کوششیں یہ محنت ہیں یہ در حقیقت یہ انہاں دی محنت دا تسلسل ہے. اساں کوئی نویں محنت نہیں کر رہے. ساڈے کولو چلو او سلسلہ اگاں چلتا رہے ماڑا موٹا. یہ بھی بڑی گل ہے, غنیمت ہے کہ ساڈے کولو اللہ کچھ نہ کچھ توحید و سنت دی تبلیغ دا کام کرائی رکھے. تو اے آج دا پروگرام بھی اسے ہی سلسلے دی ایک کڑی ہے, یہ دی کوئی الگ وجہ نہیں. جس طرح ایک تسلسل ہے توحید و سنت دے بیان دا, اس موقع تے خاص طور تے کوشش کیتی جائے اور کوشش کرنی بھی چاہی دیئے کہ اگے نالو بھی زیادہ واضح انداز وچ اللہ دی توحید بیان کیتی. کیونکہ جیسے لے لوہا گرم ہوئے اس لے ہلکی جی سٹ بھی لگی ہوئی جڑی وہ دی شکل بدل دیں دی. وہ ہو سکتا ہے کسی دے دل دا حال بدل جائے, کیوں بلا بدل سکتا ہے. اللہ اکبر. لیکن یہ بھی حقیقت ہے کہ توحید و سنت کا خالص اگر بیان کرنا ایڈا سوکھا کام بھی کوئی نہیں. تا ہی اللہ نے انسان کی کامیابی دے جڑے چار گر بیان فرمائے, انہاں دے آخر دے اندر جڑا آخری نقطہ اور آخری عنوان ہے, یہ ان چاہو کہ وہ تتم ہے انہاں مبادی یاد دا جڑے انسان نو خسارے کولو بچاون والے. وہ ہے وتواصوا بالصبر. ول صبر بھی کرنا پوندا ہے کیونکہ تکلیفاں توحید والیاں تے ضرور آندیاں, مہنے تانے بھی آندن, جسمانی اذیتاں بھی آندیاں, قلبی روحانی اذیتاں بھی دیون والے لوگ دیندن. ول ایتھے آخر دے اندر آن کے پتہ لگدا ہے کہ اے سونا اگر کسے تن غصہ دیوایا ہے تو شدید غصہ آ گیا ہے, اس غصے نو برداشت کر وینا بھی صبر ہے. کیونکہ صبر دا معنی ہے سیلف کنٹرول, اپنی ذات ڈھک لینا, قابو کر لینا. اور پھر ایک اور صبر بھی ہے, اگر کوئی تنو اس راہ حق تو جتھے تسا چل رہے ہو اتھو ہٹاون دی کوشش کرے تو بھی کیا کرنا ہے؟ صبر ممانا ثابت قدم رہنا ہے, ول ڈٹ وجنا ہے. جویں او سن دے آئے نا کہ والد صاحب رحم اللہ فرماندے ہوندے ہیں بھائی ایک جھلے ساں دو جھلے ساں تے بھوری بکری چمبڑ وجنا قابو رہ وجنا پہاڑ اپنی جگہ تو ہل جائے مومن دا ایمان متزلزل نہ ہوئے اے بھی صبر ہے. اے جڑا صبر اے بس اے سارے اعمال دا خلاصہ ہے. اگر صبر آ گیا جزا فضا نہ ہویا, راہ حق کلو الگ نہ ہویا, پھر سمجھو اس نے پچھلے سارے درجے بار آور کر لے. ایمان عمل صالح وتواصوا بالحق جلے اتھے آوے نا وتواصوا بالحق بھائی حق دی اگاں وی گل کرنی ہے اس لے صبر دا مقام آندا ہے کیونکہ تکلیفاں اس لے شروع ہوندیاں. یہ توڑی بندہ گنگا شیطان بن کے رہے اس لے کہنو کیا پتا ہے دے اندر کی ہے تے کی نہیں. گنگا بن کے رہنا یہ موحد دی شان ہی نہیں. جس ویلے وہ اندر توحید آندی ہے وہ لک سکدا ہی نہیں, کائی نہ کائی وہ منہ وچوں نکل ہی ویندی ہے مشرک دے خلاف. وہ دا پتہ لگ ویندا ہے جے بہو ہی لک ہوئے ہوئے نا تے جس ویلے کوئی چاول دے کے گلے نا اس ویلے وہ تھالی تا پیچھا ہٹائیندا ہے چاہے سارے محلے چ مشہور ہو ویندا اے وہابی دا ٹبوری نے
حالانکہ اس نے کہیں گال کٹھیے نے لڑائی کی تھی لیکن لوک نہیں سکیا ہکے تھالی نو پیچھا ہٹا مڑنا رب دی توحید دی غیرت کرنا او دے مطابق عمل کرنا والعوہ غیرت اگا بھی سکھاونا وال جڑے لے او دو تے پتھر لگن تے تکلیفہ آمن تا وال ڈٹ کے رہنا ای ہو جنت اللہ رہا ہے گھاٹے کنو اگر بچڑا ہے تول آخری درجہ جڑا تو سیڑھی چڑھنا ہے نا جنت دا او صبر ہی وتواس ہو حال حال کتر نال نہیں جنت ملنی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بخاری شریف دی حدیث مر رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم راتن تبکی علی قبرن ایک قبر تے ایک مائی بیٹھی آئی روندی آپ گزرے او دا حال ویکھ کے نے فرمایا اتق اللہ واصبری اللہ کولو ڈر تے صبر کر او بیٹھی ہے اپنے غم وچ اس کہ الیک انی لم تو سب بے مصیبتی تو اپنا کام کر تیرو تے میری جی مصیبت آئی ہوندی تے تاں پتہ ہوے گا اتا سیر نہ چاہے اس بھیا کھڑا لا کون ہے ایں تلے جویں روندی بیٹھی آئی الیک انی تو اپنا کام کر بھائی جڑے رات ویندا پیا یہ بھی حکیمانہ طریقہ ہے نا کہ ایو جے موقع تے زیادہ جھنکے اسے تو کدائی منہ ہی چکلمہ کفر نہ نکل جائے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم چپ کر کے چلے گئے پیچھے اس مائی نو کسے دسیا کہ ہاں نبی صلی اللہ علیہ وسلم اے تینو کو پتہ ہے تینو کون پہ سمجھیندا پتہ نہیں اکھے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم او فوراً دوڑی آپ دے گھر دربان شربان کوئی نہ انہوں دے اللہ دے رسول دے دروازے تھے اسان تو ضرورت پندی توپاں بندوکاں شندوکاں لین دی اللہ دے رسول نو کوئی نہیں ضرورت او اللہ دا آسرا ہی کافی ہوندا ساڈے والد صاحب ساری زندگی اپنی گڈی وچ اک سوٹی نہیں رکھی جسلے اللہ دا فیصلہ ہوندا موت اسلے آونی ہوندی ہے نہ اس تو پہلے آ سکدی تے نہ اللہ اکبر کوئی بواب نہیں کوئی دربان نہیں سیدھی چلی گئی گھر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم عارف کا میں تنو پہچانیا کوئی نہیں جی آپ نے فرمایا تے ایتا کے مطلب پہچان لیا تا صبر کریا تے جی نہیں پہچانیا تا وطانی صبر کیتا ہوں تو صبر کرنا ہی کھلوتی ہیں نہیں انما الصبر عند الصدمۃ الاولی یہ لے پہلو انسان نو سٹ لگے تے اسے لے اپنے آپ نو قابو کر لے او نو صبر کیندا ہے ہن جے لے رو دھو لے ہن کیڑا صبر ہے او سمجھ نہیں آئی اپنا منہ پٹ کے کٹ کے کپڑے پاڑ کے وال پٹ کے تے اس لے کڑا ہن میں صبر کیتی بیٹا تے ہن چاولاں دی دیگ لایا او یہ کیڑا صبر ہے اسیں جے لے راہ لگے ہیں تے جس لے دیگاں تے ڈھکن کھل دیاں خوشبو گڈی دے وچ ہی آندی ہے میرے ڈرائیور دے کوئی ہاتھ ہے جی ہو جاتا تو بہت بڑی ظالم خوشبو آندی ہے میں بس سوچا پیا میں نال والے میاں نعیم صاحب ہیں ساڈے نال بڑے مظفرگڑھ دے بھائی ہیں میں انہوں نے پہ آکھیا میں آکھیا یہ مینو آج پتہ لگا بھائی یہ جسلے ڈکن کھل دین تے ساڈے موئے دی کیوں کول خانیاں تے بج وائیندے یہ دی خوشبو وچ بڑی کشش ہے اللہ اکبر کئی صبر کریں دن چاول کھا کے تے کئی صبر کریں دن سبیلہ دے پانی پی کے کئی صبر کریں دن اپنے کپڑے شپڑے پاڑن تو بعد یہ کوئی صبر نہیں انما الصبر عند الصدمۃ الاولی یا تکلیف تے پریشانی آوے اسے لے صبر کر ادنا صبر ہو صبر دکھاں تے ہی کریندا ہے تکلیفاں تے ہی کریندا ہے لوگاں دیاں گالیاں تے مہنیاں دے تے ہی کریندا قوت برداشت غصہ آوے تے اپنے آپ نو جل ٹھل لے اپنے آپ نو تے جے کوئی راہ حق تو ہٹاون لگے تے وت باطل دا بلڈوزر ہی کیوں نہ آ جائے تیرا ایمان اپنی جگہ تو ہلنا نہیں چاہیے بڑیاں آئیاں تکلیفاں
تے سب تو زیادہ وڈیاں تکلیفاں آئیں تے اللہ دے رسولاں تے آئیں. اشد البلاء الانبیاء ثم الامثل فالامثل فالامثل. جتنا جتنا درجہ ہوئے نا تقوی دا زیادہ ازمائشاں زیادیاں انہاں تے آندیاں. اللہ آزمائشاں دے کے دنیا نو وکھاندا ہے. اللہ تا عالم الغیب ہے, انہوں اگے پیچھے سب دا پتہ ہے. اللہ دنیا نو وکھاندا ہے کہ اے اوندن کھرے سونے جڑے بھٹی دی وچ اونے منو ان بہر آندن جڑے لے رکھیندا ہے اونے. پھر جیویں جیویں تھوڑا ہوندا وے سی درجہ, مصیبتاں تھوڑی ہوندیاں وے سی. چونکہ درجہ تقوی دے اندر امام الانبیاء, امام المتقین, خاتم النبیین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سب تو زیادہ ہے, اس واسطے پریشانیاں بھی آپ دوتے سب تو زیادہ ہیں. اللہ اکبر. مگر اس دا حال بھی اللہ نے دسیا ہے. سبحان اللہ. تساں تالی سبحان اللہ نہیں آکھنا نا, جے سر لگ سی تاں آکھ سو, لیکن جنوں قرآن دی سمجھ آتی انہیں انہیں چس آتی ہے. اللہ اکبر. جی اگر صبر کرنا ہے نا اللہ واسطے, وما صبر کا الا باللہ, تو اس پریشانی دا حال بھی اسے آپ دسیا. اللہ اکبر. ابتداء کے فرمایا, یا ایھا المزمل قم اللیل. اے میرے پاک پیغمبر رات نو اٹھ کرو. سانو تو اللہ کوئی نہیں آکھیا, ساڈا اس نو پتہ ہی نہ, تے کول پانچ ہی نہیں پوری ہونی. تے چھویں نماز اللہ رسول نو پیدا تھیندا, چس آئیے کہ نہیں آئیے, تانوں نہیں آئی جڑے پڑھ دے انہاں نو پتہ. یا تزمل, سوچو بچار کرنا, یا ول اپنے اتنے چادر ولیٹ لینا. دوے معنی ٹھیک ہے. فرمایا چادر لپیٹ کے سوچو بچار دے اندر دن گزارن والے میرے پاک پیغمبر, قم اللیل الا قلیلا. سوڑیا رات نو اٹھے کرو, مگر میں ساری رات نہیں آکھی, تھوڑا وقت دل آئے تے ادھی رات دل کرے تے اُدھے نلوئی زیادہ یا اُدھے نلوئی تھوڑا. جڑ ویلے اُباسی آوے منہ دے اگو ہاتھ دتا کرو. مومنو ایں ڈرایا نہ کرو. اللہ فرماندا یا زیادہ ویلا ہے تہاڈی مرضی دے, سادی ہی کا منشا ہے. جتنی دیر بھی کھڑا ہوا ہے میرے سونے اٹھ اندر قرآن نو ٹھہر ٹھہر کے جم جم کے پورے سونے انداز دے نال انو تلاوت کرنا ہے. قولا ثقيلا
ਸਾਹੋਂ ਜਿਹੜਾ ਕੰਮ ਨਾਜ਼ਰ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਇਹ ਬੜਾ ਭਾਰਾ ਕੌਲ ਹੈ ਬੜੀ ਭਾਰੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਇਹ ਕੋਈ ਕੋਈ ਨਹੀਂ ਭੈਂਦਾ ਤੁਹਾਨੂੰ ਚੁਣਿਆ ਇਸ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਵਾਸਤੇ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਦਿਲ ਮਿਲਿਆ ਸੀਨਾ ਸਦਰ ਮੁਸਫਾ ਮੁਜ਼ੱਕਾ ਮੁਜੱਲਾ ਮੁਅੱਲਾ ਮੁਨੱਵਰ ਮੁਕੱਦਸ ਮੁਤਹਰ ਸੀਨਾ ਮਿਲਿਆ ਇਹ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਨਿਭਾਉਣ ਦਾ ਤੇ ਤੈਂ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸੀਨਾ ਮਿਲਿਆ ਲਿਆਲਾ ਇਨਹੂ ਨਜ਼ਲਹੂ ਅਲਾ ਕਲਬਿ ਕਦ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਉੱਤੇ ਅਸਾਂ ਕੁਰਾਨ ਉਤਾਰਿਆ ਇਹ ਬੜਾ ਭਾਰਾ ਕੰਮ ਹੈ ਭਾਰੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਇਹਨੂੰ ਉਠਾਉਣ ਨਾਲ ਬੜੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਵੀ ਆਉਣੀਆਂ ਬੜੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਵੀ ਆਉਣੀਆਂ ਬੜੇ ਸਾਰੇ ਮੌਕੇ ਆਵੇ ਸਨ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰੀ ਹੋ ਜਾਏ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਅਸਾਂ ਇਹਨੂੰ ਨਾਜ਼ਰ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਹਾਂ ਤੇ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਭਾਰ ਹੌਲਾ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਤੁਹਾਨੂੰ ਆਦੇ ਪਿਆ ਹੈ ਜੋ ਰਾਤੀ ਉੱਠ ਕੇ ਵੀ ਕੁਰਾਨ ਸੁਣਾਇਆ ਕਰ ਇਨਾ ਨਾਸ਼ਿਅਤ ਲੈਲ ਹੀ ਅਸ਼ਦ ਵਤਅਨ ਵਅਕਵ ਮੁਖੀਲ ਇਨਾ ਲਕ ਫਿਲ ਆਰੇ ਸਬਹਨ ਤਈਲਾ ਦੇ ਬਹੁ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਸੁਣਿਆ ਮੁਸ਼ਰਕੀਨ ਤਬਲੀਗ ਕਰਨੀ ਆਉਂਦੀ ਬਹੁਤ ਸਾਰੇ ਕੰਮ ਆਉਂਦੇ ਲਿਆਦਾ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਹੈ ਦੋਵਾਂ ਯਾਰਾਂ ਤੇ ਸਜਣਾ ਦੇ ਮਿਲਣ ਦਾ ਤੂੰ ਵੀ ਕੱਲਾ ਹੋਵੇ ਮੈਂ ਤਾਂ ਵੀ ਕੱਲਾ ਤੇ ਰਾਤ ਨੇਰੀ ਹੋਵੇ ਹੋਰ ਨਾਲ ਕੋਈ ਵੇਖਣ ਵਾਲਾ ਨਾ ਹੋਵੇ ਇੱਕ ਤੂੰ ਕਾਰੀ ਹੋਵੇ ਮੈਂ ਸਮੇ ਆਵਾਂ ਸੁਣਿਆ ਵਲ ਸਾਨੂੰ ਕਰੇ ਉਹ ਕਫਲਾ ਤਨ ਸ਼ਾਇਦ ਅਲੇ ਅਜਣੀ ਨਹੀਂ ਬੈਠੇ ਹੋ ਸਕਦਾ ਭਾਣ ਦੀ ਯਾਦ ਨਾ ਹੋਵੇ ਕਿਉਂ ਸਲੀਮ ਉੱਲਾ ਚਲੋ ਤੂੰ ਥਬਹਿ ਰਹੋ ਜਿਹੜੇ ਹੋਰ ਦੋ ਚਾਰ ਬਹਾ ਸਕਣਾ ਬਹਾ ਲੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਖੜਾ ਹੋਣਾ ਜਿਹੜਾ ਇਹ ਬੇਚੈਨੀ ਨੂੰ ਜ਼ਾਹਿਰ ਕਰਦਾ ਹੈ ਤੁਸੀਂ ਚੈਨ ਨਾਲ ਸਕੂਨ ਨਾਲ ਨਾਜ਼ਕ ਸੁਣ ਲਿਓ ਬਸ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਹੀ ਗੰਤਾ ਸਵਾ ਮੋੜ ਇਨਸ਼ਾਅੱਲਾ سبحان الله إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار صبرا طويلا میرا پاک پیغمبر ਇਹ ਬੜਾ ਔਖਾ ਕੰਮ ਏ ਅਸਾਂ ਨਾਲ ਭਾਰ ਚਵਾਈ ਅਸਾਂ ਅਸਾਂ ਨਾਲ ਹੌਲਾ ਕਰੀ ਅਸਾਂ ਅਸਾਂ ਨਾਲ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਰਸਾਏ ਲਿਆਜ਼ਾ ਤੁਸਾਂ ਵੀ ਸਾਡੇ ਨਾਲ ਨਾਲ ਰਹਿਣਾ ਹੈ ਅਸਾਂ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਨਾਲ ਰਹਿਣਾ ਹੈ ਹੁਣ ਦੁਨੀਆਂ ਸਾਰੀ ਸੁੱਤੀ ਪਈ ਹੋਏ ਹੁਣ ਉੱਠ ਕੇ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਮੇਰਾ ਬਾਪ ਪੈਗੰਬਰ ਤੇ ਕਿਵੇਂ ਆਉਣਾ ਹੈ ਤੇਰਾ ਮਾਮਲਾ ਵੱਲ ਕੋਰੇ ਸੁਮਾ ਰੱਬੇ ਕਾ ਵਤਬਤਲੀ ਲਈ ਤਬਤੀਲਾ ਹਰ ਵੇਲੇ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕੀਤੇ ਰੱਖਣਾ ਹੈ ਹਰ ਵੇਲੇ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਯਾਦ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖਣਾ ਹੈ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਨਾਲ ਕਾਨਾ ਯਜ਼ਕੁਰੂ ਕੁੱਲਾਯਾਨ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਚੌਵੀ ਘੰਟੇ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਆਣ ਅੱਲਾ ਫਰਮਾਦਾ ਵਜ਼ਕੁਰ ਇਸਮਾ ਰੱਬੇ ਕਾ ਵਜ਼ਕੁਰ ਇਸਮਾ ਰੱਬੇ ਕਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦਾ ਨਾਂ ਲਿਆ ਕਰ ਤੇ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਕਰ ਤੇਰੇ ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਬਹੁ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਨਾ ਹੈ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅੱਲਾ ਕੇ ਪਿਆ ਫਰਮਾਉਂਦਾ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਲਾਹੌਲ ਅਸਮਾ ਉਲ ਹੁਸਨਾ
اللہ فرماندا اے میرے پاک پیغمبر جڑے ویلے کوئی بھی کم ہوے جڑے ویلے ذکر کرنا اے یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا مومن یا محمد یا سلام یا رحمان یا حنان یا دیان یا منان یا غافر یا غفور یا قادر یا قدیر یا ناصر یا نصیر یا ستار یا جبار یا خلاق یا غفار یا ملاق یا رزاق جڑے ویلے میرے پاک پیغمبر جی تسا میرے ناواں تے تذکرہ کرنا ہے سا سا نال کرنا ہے ہر لمحے کرنا ہے ہر لحظے کرنا ہے اس ویلے مشرکین دی طبیعت خراب ضرور ہونی ہے جڑے غیر اللہ دے ہاڑے دے بڑوا لے جڑے غیر اللہ دے وسیلے تے طفیلا دے دے کے پتر دے سوال کرن والے جڑے قبراں تے وان کے کھچڑ وہ کرن والے جڑے عزت لات منات تے بالا پکا کولو وان کے بارشاں دی دعاواں کرن والے جڑے درباراں تے قبراں تے وان کے نظراں دے آزاد ہون والے جڑے وان کے ککڑ کو کے آکھڑ والے لے لے ککڑ تے دے دے پتر لے گڑ دی روڑی تے دے پتراں دی جوڑی جڑے ویلے تساں جڑے ویلے کائنات کولو کٹی کے ایک اس نال گٹھی کے جڑے ویلے اودا ذکر کرنا ہے اس ویلے تیری مخالفتاں ضرور ہونیاں مخالفتاں ہونیاں تا ہونیاں رہن پتھر لگ جان تے لگ دے رہن اپنے پرائے بندے تے بندے رہن تساں کیڑا سبق سکھاونا ہے رب المشرق والمغرب لا رب المشرق والمغرب تسا اعلان یو کرنا ہے مشرق دا بناون تے چلاون والا وی اللہ تے مغرب دا خالق تے مالک تے رازق وی اللہ جڑے ویلے مشرق تے مغرب دوئے کنارے کائنات دے میرے تسلیم ہو گئے ولو دے درمیان علی مخلوق وی آپے میری تسلیم کیتی جائے گی رب المشرق والمغرب جڑے ویلے اے اعلان منی گیا ولی اے وی منی ویسی جولا اللہ فرماندا ہے تے جڑے ویلے اے منی گیا کہ لا الہ الا ہو توال نتیجہ ہر بندے واسطے اساں ایو ہی کڈیا ہے کہ فتخذ ہو وکیلا آ سنن والے جڑے ویلے کائنات دے اندر اللہ تو علاوہ کوئی الہ نہیں کوئی حاجت روا نہیں کوئی مشکل کشا نہیں کوئی تیرے کنڈیاں تے سڑکاں تے دیکاں دا مالک نہیں کوئی تیری روزی دا سامان تے جند تے جان تے امن ایمان دیون والا کوئی نہیں جڑے ویلے اے منی گیا ول اپنے ہر مقدمے وچ اپنے ہر دکھ دے اندر اپنی ہر تکلیف دے اندر فتخذ ہو وکیلا جڑے ویلے تو اسے کلے نو وکیل بنا بنائے اس ویلے گل لکنی کوئی نہیں اس ویلے گل چھپنی کوئی نہیں ہر بندہ مخاطب دے اندر فتخذ ہو وکیلا ہر مومن مخاطب کہ کینو وکیل بناونا ہے فتخذ ہو وکیلا جڑے ویلے او مومن بندے آ اے معاملہ چلیا وا
قلبوں ساریاں گلاں وی اوسن کوئی اکسی اے شاعر اے کوئی اکسی اے جادوگر اے کوئی اکسی اے تے جادو چل گیا اے کوئی اکسی اے مجنون اے کوئی اکسی اے مفتون اے نعوذ باللہ کوئی اکسی بزرگ دے دین دا منکر اے جتڑیاں گلاں ہوندیاں رہن ہوندیاں رہن توے کے کرنے مومنا واصبر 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 اے جتنیاں گلاں دی رہن توئے برداشت کرنی اے توئے حوصلہ کرنا اے توئے صبر کرنا اے سونیا مگر جڑا مسئلہ اے اونوں بیان کرن کولوں نہیں کمی آون دی ونی فسدا بے مات عمر وا مشرکین دی پرواہ نہیں رکھنی سنیا تسا اپنا مسئلہ جیڑا میں نازل کر رہا اینو کھول کھول کے سنائی آونا ہے تیرا اے گئی اے گل جیڑے تانو پتھر مار رہے ہیں جیڑے تانو گالی پہ کٹ دے ہیں تے سب کو شتم پہ کریں دے ہیں جیڑے تواڈی تبلیغ دا تواڈے مسلک دا مذاق کھلے بڑھیں دے ہیں او دے بارے میں اعلان پیا کرے نا میرا پاک پیغمبر ان الذين يجعلون مع الله إله آخر فسوف يعلمون ولقد نعلم أنك يضيق صدرك بما يقول فسبح بحمد ربك فسبح بحمد ربك وقم من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين الله اكبر الله نے سارے مسئلیاں دا حال دس دیتا اللہ اکبر توجہ ہے نا سارے دی یہ نا سجاد کھڑا کرو شاباش جنہاں دی کائی نہیں میں تو دوہیں کھڑے کیتے ہاں اللہ اکبر ہاں جی ویکھو حل ویکھو پریشانیاں دا حل صبر کرنا ہے اللہ دا تو میری خاطر صبر کرے سے نا میں تیرے بار حولے بنائی سا پر او دا حل کے اللہ توجہ إنا كفيناك المستهزئين میرا پاک پیغمبر کو صلی اللہ علیہ وسلم کہ جڑے انہاں تہاڈا مذاق بناون والے انہاں دی طرفوں تساں پریشانی نہیں لینی کیونکہ انہاں دے واسطے تہاڈی طرفوں اساں آپ کافی آئے انہاں دشمن صرف مشرک تے بندی ہوندا ہے اور کوئی نہیں ہوندا انا کفینا کل مستحقین اے میرے پاک پیغمبر تساں موحدین دے سردار ہو متقین دے امام ہو تہاڈے نال ملا کلم معاملہ کون کریں گا رن الذین یجعلون مع اللہ الہ آخر
جڑے اللہ نال ہور وی الہ حجت روا بنائی ودیو نے اے سنو دھیا دیون والا اے پتر دیون والا اے برشاں دیون والا اے مقدمے اچوں جان چھڑاون والا اے ساڈا میاں بیماریاں دور کرن والا اے کام والی سچی سرکار فلانے کام کرن والی اے لوٹ شاہ ہوئی فلانا معاملہ حل کرن والے اے الذین یجعلون ما اللہ الہ آخر فسوف یعلمون مگر انہاں دیاں گلاں نال میرا پاک پیغمبر جڑے ویلے تہاڈے اُتے الزام لیندے ہن سانوں پتہ والا قد نعلم سبحان اللہ جڑا اللہ دا کام پیا کریندا ہوندا ہے کوئی اللہ اُدے کول بے خبر تا نہیں ہوندا ابراہیم علیہ السلام بیٹھے ان پنگوڑے وچ تے او ہن سٹنا لے ان اگے چ تے جبریل امین آن کے پچھیا جی علاقہ حاجتن کوئی کام ہے انہاں کے بڑے کام ہیں وے تے نہیں پیا میں کیڑے حال وچ بیٹھا پر تیرے نال کوئی نہیں سارے اللہ نال ہیں سبحان اللہ اما الیکا حاجتن تے ہیں پر اما الیکا فلا وہ حاجت روا ہے اس آخے جی وت اسے نو آکھو چپ کر کے جو بیٹھے ہو چلو دعا تا کرو اس نو تا آکھو اللہ سائیا میں نو اتھوں بچا چلو میں آمین جاگ سا پتہ ہے اگو نہ کے فرمایا علم ہو بحالی حسبی ان سوالی او ویدا کھلوتا ہے نو آکھن دی کیڑی لو جیڑا اللہ دے کام وچ لگا ہویا ہوندا ہے اللہ اسے دے کام وچ لگا ہویا باویں مڑ اگ نو گلزار ہی کیوں نہ بناونا پڑے اللہ دے تو صبر کر میں بار ویکھ کیویں حولے کرائنا الذین یجعلون مع اللہ الہ آخر فسوف یعلمون میرے پاک پیغمبر والا قد نعلم انک یضیق صدرک بما یقولون سن سنیا سنو چنگی طرح پتہ ہے انکا یزیکو صدرو کا بما یقولون جڑیاں مشرک گلاں تے بکواسات پہ کریں دین انہاں دیاں گلاں دی وجہ تو تانو تنگی کہ ویلے آ وینی اے سینے دے اندر پریشانی والا معاملہ آ ویندا اے مگر جڑے ویلے سنیا ایہو جیا معاملہ آوے اس ویلے دا حل کے اس ویلے کے کرنا ہے فسبح بحمد ربک اس ویلے اللہ دی تسبیح تے اللہ دی حمد و ثنا دے اندر زیادہ زور لاونا ہے جڑے ویلے ایہو جیا معاملہ آوے حضرت زکریا علیہ السلام نو وی اللہ نے آکھیا ائی اسا لوکاں نال تے تانوں گلاں کوئی نہیں کرن دیونیاں اللہ تو کلم الناس سلاست ایام الا رملا اسا لوکاں نال نہیں بولن دیونا مگر تسا کی کرنا ہے سب بہ بہ حمد رب کا تسا اللہ اپنے رب دا ذکر تے تسبیح تے حمد زیادی کرنی ہے جتنی دیر چ اگے لوکاں نال گلا کرن دے آئے اس ویلے سب سے بل وشی وال ابکار ہن صبح و شام اللہ دی تسبیح کرنا تہاڈا کام ہے تے تہاڈے سارے بار لا کے آسانیاں بنا دیونیاں میرا کام ہے اللہ فرماندا ہے جڑے ویلے صبر دا ویلا آندا ہے ولسا ہولے بھار بنا دیندے اولے آئے ایدیاں بڑیاں مثالاں قرآن وچ ای کم لمبا ہوندا وئی سی اللہ فرماندا ہے فسبح بحمد ربک وکن من الساجدین اے میرے پاک پیغمبر ول تسبیح کرو اللہ دیا حمدہ بیان کرو کہ زیادہ سجدے دے اوتے زور لایا کرو زیادہ سجدے کیتے کرو جویں جویں میرے اگے جھکدا جائے گا میرا پاک پیغمبر انجے انجے کائنات دے اندر تیرا ترا اٹھدا جائے گا اللہ فرماندا ہے
واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا اللہ فرمان دا سونے آم صبر کرائے تتوانا صبر وما صبرك إلا بالله صبر کرنا ہے تے کہیں دے نال ڈٹنا ہے تے کہیں دی چوکھٹ تے قابو رہنا تے کیڑی ذات نال ولا تهلن عليهم ان دیا دلت غم نہ کیتا کر ولا تک فی ضیق مما یمکرون تہک اور صبر بھی میں دسے نا تسلی الا اللہ ایک اور صبر ہی دسیندا پیا جیندے نال کہ اسی میرا پیغمبر توانوں تسلی راسی اے دل دا غم پریشانی تے اے جڑا جے اسا اپنی بولی چانے نا یار لوکاں دی گلاں سن کے کہہ کہ میرا بڑا ہاں سوڑا ہوندا ہے او اللہ کے یزیک او صدرو کا او ہاں سوڑا ہوندا لوکاں دی گلاں سن کے بھئی میں انہاں نو رحمت ونڈن آیا اے مینوں پتھر مار دین میں انہاں نو اللہ دے قریب کرن آیا تے اے میرے نال ایہو جیا معاملہ رکھ دے میرا پاک پیغمبر ایک تا ایہ فسبح بحمد ربکا وکم من الساجدین وعبد ربکا تے اپنے رب دی عبادت کر دے رہو کر دے رہو کر دے رہو کر دے رہو توڑی موت مبارک نہ آ جائے او توڑی عبادت بولو تے موت مبارک تو بعد عبادت او دار العمل نہیں او دار الجزا ہے موت تو بعد جڑے جہان چ ونجیندا ہے نا اتھے عمل تے عبادتاں کوئی نہیں ہوندیاں اتھے پچھلے اعمال دی جزا ملدی او سمجھ آئی کہ نہیں آئی عبادت کتھوں توڑی ہوندی اے پیچھے فی قبور یسلون علی قبور نہ سنایا کرو لوگاں نو ڈٹ کے کھڑیوں یہ روایتاں عبادت کتھوں تک ہے بولو کتھوں تک ہے این عبادت کر این عبادت کر این عبادت این رکوع این سجود این تسبیح این حمد جو تیرے دل تو سارے دشمنوں دی تکلیفاں دا خیال ہی مٹ جائے تے دعا طریقہ دعا صبر والا واصبر نفسك مع الذين يدعون ربهم جڑے ویلے آموں جاوے اولے صدیق نو بلا لیا کر جڑے ویلے دل دے اندر مخالفاں دیاں گلاں دی سوڑا وے ول صحابہ نو بلا لیا کر واصبر نفسك مع الذين يدعون ربهم اے میرے پاک پیغمبر جڑے سچے سچے کھرے دانے جڑے ہیرے تے موتی میں تینوں عطا کیتے ہے جنہاں دے بارے میں آپ اعلان کیتا ہے اولا اس جماعت دا بٹھ بنن والا بانی میں آپا اے میرا تھڑا اے میری جماعت اے صدیق میری جماعت دا رکنے عمر فاروق میری جماعت دا رکنے عثمان غنی میری جماعت دا رکنے علی حق دا ولی میرے حزب تے میرے تھڑے دا رکنے امیر میں تانوں بنایا اے پر بناون والا میں آپا جڑے ویلے کوئی پریشانی دا ویلا آوے واسطے نفس کا اپنے آپ نو الہ دے نال بہا لیا
انہاں نو سینے نال لا لیا کر انہاں دے نال حال احوال کر تے پوچھ دس لیا کر جڑے ویلے ان اللہ نو سڈن والی جماعت یدعون ربہم اے سڈن والے نی بالغداۃ والعشی صبح ہوئے بھاوے شام ہوئے بھاوے مسا ہوئے بھاوے صبح ہوئے بھاوے فجر ہوئے بھاوے ظہر ہوئے بھاوے عصر ہوئے بھاوے جیڑا ویلا ہوئے تراہم رکعا سجدا ہائے ہائے نعرہ تکبیر عظمت صحابہ عظمت صحابہ علامہ عصمت اللہ خان صاحب ملتانی اشاعت التوحید و سنہ پاکستان تراہم رکعا سجدا انہاں ویکھے او جڑے ویلے ویکھو کوئی رکوع وچ ہوندا ہے کوئی سجدے وچ لڑنا ہے یدعونا ربہم یدعونا ربہم صحابہ کرام دی پہلی مدا تے پہلا وس تے پہلی نشانی ہے یدعونا ربہم او اپنی ہر حاجت تنگی ولے سج مار لین تے کینو سج مار لین بلغدا تے ولوشی یریدون وجہہ میرا پاک پیغمبر اتانے واسطے نہیں سجن گے او اپنی دنیا دے مفاد واسطے نہیں سجن گے او جڑے ویلے سج مرے دے دعا نو عبادت سمجھتے کرے دے یریدون وجہہ ہر ویلے انہاں دی تمنا ہوندی ہے جو ساڈا رب ساڈے اُتے راضی رہ جائے لہذا لا تعد عیناک ارحم میرا پاک پیغمبر جڑے ویلے او تہاڈے کول بیٹھے ہوئے تے سامنے کوئی دنیا دا سردار وی لگ پئے اسا تانوں آدے پیا اے والا تعد عیناک ارحم انہاں دے کولوں اکھا چا کے تے ہور نو ویکھن دی لوڑ انہاں نو نال بایا کرو میرے پاک پیغمبر جی تے نال نہ اے وی ہو جائے جویں تساں اللہ دے اگے چھکے رہ ویندے ہو ایوی چھکن والے لوگ ہیں اے وی اللہ نو راضی کرن والے لوگ ہیں اے میرا پاک پیغمبر جی ہو جی معاملہ بن جائے وتبع ما صبر حتى يحكم الله میرا پاک پیغمبر ڈٹ کے رہنا ہے قابو ہو کے رہنا ہے وصبر لحکم رب کا ولا تکن کصاحب الحوت تسا جم کے رہنا ہے جے توڑی اسا نہ کھائیں تسا کوئی حرکت بھی نہیں کرنی جڑے ویلے اسا کھائیں ہجرت کرنی ہے کرنی ہے جے توڑی اسا نہ کھائیں وصبر لحکم رب کا ولا تکن کصاحب الحوت او میاں دنیا دے مقابلے دے اندر مناظرے دے اندر تے تبلیغ دے اندر تسلیم دے اندر تے درس و تدریس دے اندر اے وی صبر مومن دا مگر وڈا صبر میدان جہاد دے اندر کھڑا ہو وجنا اپنے نفس نو قابو رکھنا جان چلی جائے کوئی گل نہیں ہائی تے اسے دی دتی ہوئی ادا نا کہ صبر استقامت میدان دے اندر آ گیا اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا ولكن لا تشعرون
ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. ميدان دے اندر آیا جڑے منافق لوگان اتو اتو کلمہ پڑھان لے رکیں دے رہے مگر اچھلیا گیا میدان دے اندر وج کے جان جان آفرین دے حوالے کر دیتی. اللہ اکبر. مائی آئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا پتر جنگ وچ ماریا گیا ہے شہید ہو گیا ہے جی ہو گیا ہے جنت وچ تے میں صبر کراں توجہ ہے گل دی جی ہو گیا ہے جنت وچ تے میں صبر کراں تے جے اللہ نہ کرے کدے ہی ہور گیا تے وقت میں رواں سمجھ نہیں آئی گل تھوڑے کو پوچھا میں تے مطلب جے ہو گیا ہے جنت تے میں کیا کرے سا بولو کیا کرے سا وقت میں رونا جے او مرن والا گیا ہے جنت تے وقت میں رونا وقت میں کیا کرنا تے جے او کہیں سزا جا گیا ہے کہیں اور معاملے چ تو وقت میں جزا فضا کراں وقت میں رواں. آپ نے فرمایا اللہ دی بندی انا جنان تو ایک جنت پہ یعنی اللہ دے نزدیک تا کئی جنت ہیں تے جیڑا تیرا پتر ہے نا اصحاب ابنوں کا جنت الفردوس الاعلی تیرا پتر تا ساری جنتا نالو اچی جنت چ گیا. شہید کتھے گیا تے شہید جیڑا جنت چ گیا ہے او دے پچھو رونا پٹنا جائے دے کیا کرنا ہے کیا کرنا ہے کیونکہ او تا اچھے مقام تے گیا بندہ روے تے پٹے تا تاں نہ جے کوئی پریشانی والی گل ہوئے کوئی سمجھ آئی ہے کہ نہیں آئی ہاتھ کھڑا کرو جنہاں نوں آئی ہے او آئی ہے جنہاں نوں اچھا مطلب توڑ توڑی پان توڑی آ گئی ہے. سبحان اللہ شہید ہون والا کتھے گیا تو پیچھے کیا مکالمہ ملی کھلا او تا گیا کتھے تو تا خوش ہو صبر کر کہ میرا فلانا عزیز یا میرا لگدا یا میرا تالا کالا یا میرا مرشد یا میرا استاد کتھے گیا او جیڑے جنت ونجن انہاں نوں پٹیندا ہوندا بولو ادو آکھنا شہید زندہ ہے تے جیندیاں نوں پٹیندا تساں اپنے جیندیاں نوں کدی پٹیا عمر کے نوں سمجھایا کرو بھائی جیندیاں نوں پٹیندا اے جیندن جنت وچ جیندن اے تیری دنیا حقیر جئی نالو اعلی زندگی نال جیندے. لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. اللہ فرمان لے اے جڑے منافق مہنے کھلے دین دل ہاں ہن گئے آن تڑ سکے تے ول کدے گئے او تا مر گئے قتل ہو گئے جے ساڈے آنکھے لگ دے تب بچ ونجے نا اج بالا بچے اج بیٹھے ہوئے نا ہوڑا دنیا دیا لذتاں کولو گئے بیویاں کولو گئے اولاد کولو گئے مڈیاں کولو گئے کھیتیاں باڑیاں کولو گئے. اللہ دا خبردار خبردار ایہو جہی گل کرن دی ضرورت نہیں. کیوں لا تقولوا لمن يقتل فی سبیل اموات جڑے میری راہ دے اوتے توجہ جڑے میری راہ دے اوتے جڑے میرے دین دے اوتے جڑے میرے صراط مستقیم دے اوتے ڈٹ کے رہے صبر نال رہے قابو ہو کے رہے تے جان وی دے دتی انہاں نو عام مویاں طرح نہ پہ سمجھے آئے بل آئی آئے بل آئی آئے ولا تا سبل للہ
الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. امام حسين کتھے بولو حضرت علی بھی شہید ہے کہ نہیں کتھے حضرت عمر بھی شہید ہے کہ نہیں کتھے جیڑے جنت چ جیندے پین تے موجاں پہ مڑیندے انہاں نو پچھو حال دھڑ گھتیندی کی کریندا ہے صبر او صحابی عورت کیا کہے جے میرا پتر گیا ہے جنت چ توت میں کی کرے سا اے صحابہ دا عقیدہ ہے سبحان اللہ حضرت مسروق تابی مشہور تابعین اخر رحمت اللہ تعالی او آئے استاد صاحب کو حضرت عبداللہ ابن مسعود کو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ایک کثیر الملازمت صحابیین مطلب ہے چھڑا حضر نہیں سفر چ نال آپ دی نالین مبارک جڑی ہوندی آئی نا او اپنی بغل چ لے کے ودے ہوندے ہن جس لے آپ اتارے نا اچا کے او صحابی ہے اس صحابی کو لو انہاں دا شگرد پہ پوچھدا ہے بے استاد جی یہ مسئلہ سمجھاؤ آیت دمانا او تابی آئی نا اے جنے جی او دو تجڑے ویلے بندہ شہید ہوندا ہے او دی بیوی بیوا ہوندی ہے اگا نکاح کر لے والو دا مال ترکا بن ویندا ہے وارسج ونڈی ویندا ہے انج ہے کہ نہیں والو سنو دفنا وی دیویندا ہے سارے احکام ہوتے ہوتے میت والے لگ دے ہیں مگر قرآن نے کیوں آکھیا بل احیا قرآن نے کیوں آکھیا او زندہ ہیں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا انا قد سألنا ہو انزال کا اسا ایا گل خود پوچھی آئی اللہ دے رسول کو نو ہن حدیث ہو گئی مرفوع او آدن سا خود پوچھی آئی ایا گل اللہ دے پاک پیغمبر کو لو کیونکہ قرآن دراز اللہ جاندہ ہے یا اللہ دا نبی جاندہ ہے انجھے ہے کہ نہیں قرآن نو سمجھو حدیث نال اپنی عقل نال نہیں قرآن نو کیسے نال سمجھو نبی کس واسطے ہوندا ہے قرآن سمجھاون واسطے نا یعلمہم الکتاب والحکمہ اچھا جی اسا اے گل پوچھی آئی اللہ دے پاک پیغمبر کو لو تے اللہ دے پاک پیغمبر لے کے فرمایا ارواحہم فی اجواف طیر الخضر تسرع فی الجنت و تاکل من ثمارها حتی تاوی الی کنادیلا معلقت بالعرش اس آیت دے معنی کہ شہیداں دی روحاں اللہ سبز رنگ دے اڈن والے جسم دے دیندا ہے جنت دے اندر او جنت دے پھل کھاندے رہ ویندے او دیاں ہواواں دے اندر اڈدے رہ ویندے جڑے ویلے شام ہوندی ہے تاویلا کنا دیلا او کندیلا جڑیاں عرش نال لٹکی ہوئی ہوندیاں ہیں او شہیداں دیاں روحاں انہاں کندیلا دے اندر آن کے آرام کرے دیاں تا شہید کتھے دیندا ہے یہ دنیا آلہ ہے یا جنت آلہ ہے یہ دنیا لے سیب اصلی ہے کہ جنت آلے یہ ڈالڈا گھیو چنگا ہے یا جنت آلہ کیوں بھائی میں انہاں لوگوں تے حیران ہاں چلو مولویاں تے دفع کرو انہاں لوگوں تو حیران ہاں جڑے اے روح روحانیاں دیاں ارواحیں جو میں رات نو بیٹھے دیندے ہوندے اے میاں جی نو کہ بھائی ریوڑیاں تلونگڑیاں پھلیاں ٹاکیاں کیلے شیلے تے سیب تے انگور تے فلانی شے تے کوئی کھٹڑا تے کوئی منجی تے کوئی او دے کپڑے تے دی جوتیاں شوتیاں تے چنگیاں گھڑیاں شڑیاں تے مندریاں میت دیاں ساری مولوی صاحب لو کیوں اے مولوی صاحب اے روحانی ڈاک دا بلٹی ماسٹر اے نو دسائیں تے ساڈے مردے نو پہنچ گئے سن او خدا دے بندیا جے تیرا مردہ گیا جنت وچ تے اللہ دی ذات دی قسم اے اس نو ڈالڈے والیاں سیویاں دی لوڑ ہی کائی نہیں اتھو دی ضرورت ہی کائی نہیں او جنت دا ایک نمبر والا پھل
یہ تا دو نمبر ان اتوب ہی متشابہا اللہ فرماندا اصل تا چیزاں اتھے ان پئیاں جینو اصل ملے او نکل کھاون واسطے اتنا پت کریندا دسو مینوں تے جے ہے کدائیں پھس گیا اے نا جنت وچ ان کا لوڑ کوئی نہیں ومل حیات الدنیا الا متاع الغرور اے تا دھوکے دا سامان اے سا تے جے ہے کہیں لیترے تلے آ گیا تا اون بھلا کوئی آمڑ دیندا اے جو اے آسمان دنیا 9 کروڑ نوری سال دے فاصلے تے کھلا ہے اے پہلا آسمان 9 کروڑ نوری سال روشنی دی رفتار والے سال نو نوری سال کہندا ہے اے سائنس پڑھن والے طالب علم سمجھیندے 9 کروڑ نوری سال روشنی کتنی تیز ہوندی ہے ایتھوں ایہ بیٹری مارو تو سدھی او وے سکی کر توڑی رفتار تیز ہے نا بندے دے بھجن نالو آواز نالو بھی روشنی تے 9 کروڑ نوری سال 9 کروڑ سال روشنی بجے تا پہلا آسمان آندا تسا تماشا بنایا ہویا انجے روح آندے تے ویندے کھلوتے تے جی میرا تی بیاں کھویں دیاں یہ تماشا ہے تے وچالے جڑے برج لگے ہوئے تے سیڑیاں تے فرشتے پارے دار انہاں نو پتہ ہی کوئی نہیں سارے سوتے پئے ہوندے تے آن کے ایتھوں سیویاں کھا کے موٹا پویندا یہ شہنشاہ دی شاہی ہے کہ تیری خالہ جی دا گھر ہے یہ تماشا نہیں ہن بے وقوف بننا چھوڑ دیو جیڑا مر گیا دو حالت چ خالی نہیں یا جنت چ گیا جنوں الی نہ تھیو یا وج جہنم دے طبقے دے اندر گیا جنوں سجی نہ تھیو میں تو سیدھا جنت جہنم آدا ہوں جیڑا بندہ گیا دو حالت چکا ہے ایک حالت چ جی اللہ دا منعم علیہ بندہ ہے انعام چاہ گیا ان دنیا دیاں انا ٹکڑیاں دی ضرورت تے جی اللہ دے عذاب چاہ گیا تا یاد رکھو ان تلے آمن دیندا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.